نہیں نکلنا۔ فرمایا جان جاندی ہے تے چلی جائے پترا، پر کدی تیری زبان وچوں جھوٹ نہیں نکلنا چاہیے۔ تے او جننے بندے سن سارے کلمہ پڑھیا مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا، سارے جناب دے مرید بھی ہو گئے تے کلمہ پڑھ کے پکے سچے مسلمان بھی ہو گئے۔ میرے دوست میرے عزیز میرے دوست میرے عزیز میرے محترم ایمانداری نال دس، او جیڑا بابا بچپنے وچ جھوٹ نہیں بولدا اج جھوٹ بول سکدا جی؟ ہن سمجھ آئی جے؟ فرمایا وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ، کہدے نال ہو جاؤ؟ سچیاں دے نال ہو جاؤ۔ تے سچیاں دے نال ہون دا فائدہ پتہ کی جے؟ فائدہ پتہ کی جے؟ اینو عارف کھڑی، عارف کشمیری، عارف رومی میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالی آپ نے اپنی زبان آپ نے بڑی پیاری گفتگو فرمائی۔ ایسی آیت مبارکہ نو سامنے رکھدے ہوئے آپ نے کیا گفتگو فرمائی؟ فرمایا چنگے بندے دی صحبت یارو او جیویں دکان عطارا، او چنگے بندے دی صحبت یارو او جیویں دکان عطارا، او سوتا پاوے او مل نہ لئیے، او ہلے آن ہزارا۔ فرمایا سچیاں دی صحبت دا فائدہ یہ ہوئے گا کہ تیرے چھوٹے موٹے اگر گناہ ہونگے بھی خدا انہاں دی نسبت دی وجہ دے نال تیرے گناہ فرما کے تیرے تے بھی جنت واجب فرما چھڈے۔ او خدا دی قسم انہاں پیاریاں دا ساتھ دیا جائے، انہاں نال محبت۔ اچھا پھر ایک اور سوال پیدا ہوندا ہے کہ مولوی صاحب انہاں دی کیتیاں محنتاں دیکھو نا، انہاں محنتاں کیتیاں نے 40 دن عشاء دی وضو دے نال فجر دی نماز پڑھ دے رہے، فجر دی نماز پڑھ دے رہے۔ چاہیے ایک مسئلہ سمجھ دے رہنا کہ فجر دی نماز بندہ عشاء دی نماز پڑھے نا، نماز پڑھن تو بعد جاوے سو، وہ دا وضو ٹوٹ جائے گا، فقہ دی روشنی دے اندر وضو دوبارہ کرنا پائے، دوبارہ وضو کرے گا تو پھر او دی نماز ہوئے گی، پھر او دی نماز ہوئے گی۔ لیکن اتھے کی فرمایا جا رہا کہ بندہ عشاء دی نماز پڑھ کے سو جاوے تے اگر سو جاوے تو جب دوبارہ اٹھے گا انہوں دوبارہ وضو کرنا پائے گا، پھر نماز ہوئے گی۔ اگر بے وضوگی دی حالت کے اندر سجدہ کرے گا، علماء لکھیا کہ وہ بندہ سجدہ کرے گا وہ حرام کرے گا، انہیں رب دے قرآن دی بھی توہین کی تھی، مصطفیٰ دے فرمان دی بھی توہین کی تھی، اس واسطے بندہ کافر۔ علماء دا فتوہ موجود ہے، فرمایا انہیں رب دی اور رب دے محبوب دی توہین کی تھی، فرمایا بندہ کافر جے۔ اچھا یار پھر بابا جی تے پڑھ دے رہے، میں کہا مینوں تے یہ گل سمجھ آندی ہے عشاء دے وضو دے نال فجر دی نماز پڑھنا جیڑا درمیان والا وقفہ بابا سوندا نہیں سی، رب دا ذکر کردا سی، مدینے والے مصطفیٰ تے درود و سلام، رب دا ذکر کردا سی، مدینے والے مصطفیٰ تے درود و سلام پڑھ دے سن۔ پھر سوال پیدا ہو سکتا مولوی صاحب انہاں تے کیتیاں انیاں محنتاں کہ عشاء دے وضو دے نال جناب فجر دی نماز پڑھی، مولوی صاحب تسی کی کیتا؟ تسی کی کیتا سی تے نمازاں وچ چوکیاں نہیں پڑھدے، روزے بھی پورے نہیں رکھ سکتے، لیکن ایتھے ایک گل سمجھان دی کوشش کراں۔ عربی گرامر دے اندر درس نظامی دے نصاب دے اندر ایک کتاب پڑھائی جاندی ہے نعیم التحریر، نعیم التحریر نحو دی کتاب جے، یہ قرآن پاک دی عربی عبارت جڑی ہوندی نا قرآن تے زبر آئی زیر آئی پیش آئی کیوں آئی، یہ سکھن واسطے پڑھائی جاندی ہے اور پڑھنا بہت زیادہ ضروری ہے۔ یہ دے اندر ایک گل موجود ہے، ایک ہوندا جے منصوب، دوجا ہوندا ہے منصوب الیہ، ایک منصوب ہوندا ہے دوسرا منصوب الیہ ہوندا ہے۔ منصوب اونوں کہندے نے جے دی نسبت کسے دوسرے ول کیتی جاوے، منصوب الیہ اونوں کہندے نے جے دے ول نسبت کیتی جاوے۔ ایدی سادہ جی مثال، اچھا اگر میں ویسے بولدا میری آواز بہت زیادہ جاندی تے ایتھے تک چلی جاندی، زیادہ تو زیادہ چوک تک چلی جاندی، اس تو اگے میری آواز نہیں سی جا سکتی، کیوں؟ ہن ایتھے مسئلہ سمجھدے جایا جے، ایک ہوندا جے منصوب، دوسرا ہوندا ہے منصوب الیہ۔ منصوب اگر نکما بھی ہوئے، منصوب الیہ اعلی ہوئے، منصوب اونوں کہندے نے جے دی نسبت کسے ول کیتی جاوے، منصوب الیہ اونوں کہندے نے جے دے ول نسبت کیتی جاوے۔ جے تے تھوڑی بہت علمی تقریر سنن دا مزاج رکھ دیو پھر تانوں سمجھ آئے گی، نہیں تے گل اوپروں دی گزر جائے گی۔ میں سمجھان دی کوشش پوری کراں گا۔ منصوب اونوں کہندے نے جے دی نسبت کسے ول کیتی جاوے، منصوب الیہ جے دے ول نسبت کیتی جاوے۔ ہن منصوب بھویں کمزور بھی ہوئے، منصوب الیہ جدوں اعلی ہوئے گا تے او اعلی
جیڑا ہوئے گا نا وہ نکمے نو بھی آلہ کر چھڑے گا جدو نکمے دی نسبت آلہ دی طرف ہوئے گی وہ نکمے نو بھی آلہ کر چھڑے گا اور سادہ دی مثال کہ میں اگر ویسے بولدا اے چوک تک آواز مسیح جاندی لیکن میں نکمہ یعنی دور تک آواز نہیں پہنچا سکتا لیکن میری نسبت آلہ نال لاؤڈ سپیکر دے نال ہو گئی اس دی وجہ دے نال آواز میری تقریباً پنڈ دی دوسری نکت تک جا رہی دوسری نکت تک جا رہی ہے بلا تمثیل سمجھن دی کوشش کر مطلب کی میں منصوب اور اے سپیکر جے منصوب الہ یعنی منصوب ہے کمزور منصوب الہ جے تکڑا منصوب پاویں نکما بھی ہوئے منصوب الہ آلہ ہوئے تے نکمے نو بھی آلہ کر دیں دے ایک اور مثال اے مثال ہو جڑی میری فقیہ الاسر حضور قبلہ مفتی محمد امین صاحب رحمت اللہ تعالی اے استاد سید احمد نصر صاحب دے والد محترم اسے تقریباً سارے جان دے ہو گے ماشاءاللہ جنہ تو بھی گاڑ دے اندر جنازہ ہویا سی اللہ تعالیٰ انہوں نے مزار شریف پہ کروڑا رحمت نظر فرمایا آپ نے ایک مثال دیندے نے اپنی کتاب دے اندر فرماندے نے کہ اے جدو قربانی کیتی جاندی ہے نا وہ گائے دی جڑی کھل لائی جاندی ہے نا گائے دی ہوے کٹے دی ہوے بکرے دی ہوے اس کھل دے وچوں فرمایا کلین بندے نے جڑی مسجداں دے اندر بچھائے جاندے نے اسے کھل دے اندر جُتی بندی ہے ہن اچھا جدو او کلین اسے کھل دا کلین بنیا جے اسے کھل دی جُتی بنی جے ہن او کلین مسجد دے اندر بچھا دیتا جاوے کوئی بھی ہوے مولوی ہوے پیر ہوے علامہ محدث مفکر مناظر اسلام جڑا مرضی ہوے شیخ القرآن شیخ التفسیر والحدیث جڑا بھی ہوے او جُتی لے کے مسجد جا سکدا جے اس کلین تے لوگ کیا کر گے بابا جی تیری عقل کام نہیں کردی اے رب دا پاک کر جے میں سوال کردا مولوی جی اے کیڑا عجیب معاملہ بن گیا ایکو کھل دیاں بڑیاں نے لیکن جواب کی ملے گا ہن کھل نہ ویکھ اے ویکھ کہ اس کھل دی نسبت جے دی جُتی بنی ہے او دی گندگی نال ہو گئی تے جے دے نال کلین بنیا جے اے دی نسبت ہو گئی رب دے گھر دے نال بلا تمثیل ہن سمجھن دی کوشش کر جدوں نکمی چیز دی نسبت اعلی نال ہو جاوے پھر او نکمی نو بھی اعلی کر دیندا ہے سنیا ہن سمجھن دی کوشش کر سنی اے کمزور سنی اے گناہگار سیاہکار تے بدعمال گناہ بھی کردا جے نمازاں بھی نہیں پڑھدا لیکن سنی نو نہ ویکھ اے دی نسبت مدینے دے تاجدار دے نال اے دی نسبت مدینے دے تاجدار دے نال جے سنی نو ویکھنا ہوے اے دا کردار نہ ویکھی اے نسبت ابو بکر صدیق نال جے سنی ویکھنا ہوے اے دی نسبت 11ویں والے پیر دے نال جے سنی ویکھنا ہوے اے دی نسبت آتا علی جبریل نال تو فرمایا کہ نسبت چنگی ہوئے کہ سانو ویکھنا ہوئے لوگ کہتے ہیں تواڈے کول کیاں تے بڑیاں محنتاں کیتیاں میں کہا خدا دی قسم محنتاں انہاں بہت کیتیاں اے دے اندر شک ہی کوئی نہیں لیکن اسی بھاویں نکمے ہیں رب فرمایا سچیاں دے نال قائم ہو جاؤ اسی سچیاں دے نال ہو گئے ہن انہاں سچیاں دی وجہ دے نال ساڈے رب ساڈی بھی بخشے رب ساڈی بھی بخشی فرما دے گا تائیں تے نے مانا کہ بے عمل نہایتی برا ہوں میں مانا کہ بے عمل ہوں نہایتی برا ہوں میں پر اتنے بڑے کریم کے وہ درگاہ فتوے دا دور جے میں گل دی وضاحت کر دیا ایک گدا او نہیں اجڑا ریڑھی نو جوڑیا جاندا جے کئی بندے فتوا لئی پھردے نے لو جی اپنے آپ کو اللہ نے اشرف المخلوقات بنایا ہے یہ اپنے آپ کو کھوتا کہی جاندے نے ایک گدا نہیں کاف دال حالف ہا اے او گدا نہیں ایک گدا منگن والے نو کہندے نے میں کہ اسی بھاویں نکمے ہاں سیاہکار ہاں بدعمال ہاں لیکن نسبت مدینے دے تاجدار دے نال ہے کہتے جدو نسبت چنگے دے نال ہو جاوے پھر وہ چنگی چیز کمزور نو بھی اعلیٰ کر دیتی ہے کمزور نو بھی اعلیٰ کر دیتی ہے ہن اس واسطے بھی اسی محبت کر دیا کہ یہ سچے ہیں اور اللہ دے قرآن دا آرڈر دی دوسری گل سنتے جو تواڈے وچوں کوئی بندہ یار ہوے نا چودھری نثار جٹ دا تے بندے اپنے آپ تے بڑا فخر کردے نے بڑا فخر کردے نے کیوں کہ یار جے دے نال تو
کوئی یار ہوئے جناب چودھری نثار جٹ دا لوکی بڑا مان کردے نے نا کرنا چاہیے بھی یار یہ بندے ماشاءاللہ ڈاکٹر صاحب جڑے نے یہ بڑے دیندار بھی بندے یہ میری کوئی رشتہ داری کوئی نہیں نہ کیونکہ میں اتنا ضرور جاندا کہ انہاں نے استعفیٰ دیتا سی میرے مصطفیٰ دی ختم نبوت دی خاطر میرے مصطفیٰ دی ختم نبوت دی خاطر تے جیڑا بندہ بھی میرے مصطفیٰ دی عزت دا پہرا دین والا میں پہلے عرض کیتی میرے سر دا تاج جی اچھا کوئی بندہ انہاں دا یار ہوے نا تے لوکی بڑا مان کردے نے مولوی صاحب یار مینوں دنیا دے اندر ڈر کوئی نہیں مینوں دنیا دے اندر ڈر کوئی نہیں لیکن ایک کون کہہ رہا جی جیدا یار ڈاکٹر نثار جی تے لوکی کیوں کہندے نے لوگ کہندے نے یار انہاں دی جناب تھانے کچہریاں دے اندر بڑی بلے بلے جے تے مینوں کوئی بندہ ہلا نہیں سکدا تے او اینوں تے تو کہہ رہا جی کہ جناب ڈاکٹر چودھری نثار جتنی دیر میرے نال ہے اونی دیر مینوں ڈر کوئی نہیں تے انہاں نوں بھی ڈر کوئی نہیں لیکن خدا دی قسم ایک شخصیت ایک مخلوق ایسی بھی ہے کہ جنہاں نوں اللہ دا قرآن فرماتا ہے کہ انہاں تے ڈر کوئی نہیں جی انج دے بندیاں دے نال محبت کرنی ہوے جنہاں تے ڈر کوئی نہ ہوے تے پھر خدا دی قسم آ میں دستا جاواں کہ نال محبت کرنی چاہیے اللہ دا قرآن بیان فرماندا ہے قرآن فرما رہا الا فرمایا خبردار بے شک اللہ دے ولیاں تے کوئی خوف نہیں نہ غمگین ہون گے انہاں تے کسے قسم دا خوف کوئی نہیں تے خدا دی قسم ہے جے یاری انہاں نال لانی ہے جے تے ڈر کوئی نہ ہوے جے دی وجہ نال تینوں بھی ڈر کوئی نہ رہے پھر علی اجویری نال یاری لا لے خدا دی قسم تینوں دنیا دے اندر بھی ڈر کوئی نہیں رہے گا اوے قبر وچ بھی فرشتے سلامہ کرن گے میدان محشر دے اندر بھی فرشتے سلامہ میدان محشر دے اندر بھی فرشتے سلامہ کرن گے اچھا ایمان والے ذرا ایمانداری نال سوچ تو یہ بندہ یاری اسی وجہ دے نال لاوے کہ یار اے دی جناب پاور بڑی زیادہ جے اے دے نال محبت کرنی چاہیے تے خدا دی قسم پھر جویں دی پاور انہاں دی دنیا دے اندر تے جڑا مقام و مرتبہ ہے ہی ہے نا میدان معاشر دے اندر تے جڑا ہے ہی ہے رب انہاں نوں دنیا دے اندر ہی بڑا مقام عطا فرمایا مشکاہ شریف دی حدیث ہوندا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دی دنیا دے اندر تے اللہ نے بے مثل تے بے مثال انہاں نوں انعامات عطا فرمائے نے لیکن میدان معاشر دا دن ہوئے گا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا مشکاہ شریف دی صحیح حدیث مشکاہ شریف کے اندر بھی موجود ہے اور بھی کتب کثیرہ کے اندر موجود ہے میرے آقا علیہ السلام نے فرمایا جدو قیامت کا دن ہوئے گا نا قیامت والے دن فرمایا اے اللہ دے پیارے اللہ دی بارگاہ دے اندر حاضر ہون گے تے فرمایا انہاں دے چہرے نور ہون گے بولو تے صحیح فرمایا چہرے نور ہون گے یار ذرا پیچھے نو لائٹ مارنا پتہ لگے فرمایا انہاں دے چہرے کی ہون گے نور ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ جے صحابہ عرض کردے نے سونیاں یہ بندے کون نے یہ لوگ کیڑے نے جڑی ایڈیاں شاناں والے نے اللہ تعالیٰ دے لاڈلے محبوب علیہ السلام دی بارگاہ جے سرکار دی بارگاہ دے اندر لوگ عرض کرن گے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا یہ تے بیان فرما دے جو جڑے لوگ نے جنہاں دے ایڈے نورانی چہرے نے سونیا اے فرشتے نے رب فرمائے گا نہیں فرشتے نہیں سرکار فرمان گے نہیں فرشتے نہیں سونیا نبی نے نبی پاک علیہ السلام فرمایا اللہ فرمائے گا نہیں نہیں یہ نبی بھی نہیں یا اللہ اے کون لوگ نے اللہ فرمائے گا میرے مصطفیٰ کریم علیہ السلام دی امت ولی نے فرمایا میری امت کی نے میرے نبی دی امت ولی نے تے حدیث دے الفاظ اے نے نوٹ کر لیں جدوں دل کرے خدا دی قسم اپنی گل دا ذمہ دار جتنی دیر میری زندگی دے زبان کٹان واسطے تیار ہے جے میری گل غلط ثابت کر دے میرے آقا نے فرمایا انہاں دے چہرے نور ہون گے انہاں دی سواریاں بھی نور ہون گے انہاں دے چہرے نور ہون گے انہاں دی سواریاں بھی نور ہون گیاں تے جے انج بھی ترجمہ کر لئیے تے غلط نہیں بندا کہ جدوں پیران پیر 11ویں والے بابا انہاں دا چہرہ بھی نور ہوئے گا انہاں دی سواری بھی نور ہوئے گی سواری بھی صحیح حدیث ہے مشکاہ شریف دی او یار نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان ایک پاسے سرکار دا نور تے بے مثل تے بے مثال ایک پاسے میرے مصطفیٰ دے تے غلاماں دا بڑا شان ہے میرے مصطفیٰ دی اولاد دا بڑی شان ہے تائیں میرے اعلیٰ حضرت مجدد دین و ملت شاہ امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ بول کے کیا خوبصورت ترجمانی فرمائی فرمایا اے ودھا دے مکھڑے والیا اے واللیل دیاں زلفاں والیا
والیا علم نشرہ دے پیارے سینے والیا یداللہ دے گورے گورے پیارے پیارے ہتھاں والیا سونیا وڈیاں دی شان دے ایک پاسے میرے مصطفیٰ علیہ السلام دے شہزادیاں دی شان بیان کر دیا ہویا میرے اعلیٰ حضرت بولے تھے کیا خوبصورت ترجمانی فرمائی کیا پیاری گفتگو فرمائی آقا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گرانا نور کا میں کہ کہہ لو تو ہے عین نور تیرا سب گرانا نور کا اور نبی پاک علیہ السلام دا نور دے ایک پاسے خدا دی قسم میرے مصطفیٰ دے غلاماں دے چہرے بھی نور کے کہ جنہاں سواریاں دے نال مصطفیٰ دے غلاماں دی نسبت ہو جاوے وہ سواریاں بھی نور والا نور جنہاں دے نال میرے مصطفیٰ دے غلاماں دی نسبت ہو جاوے وہ سواریاں بھی نور علا وہ سواریاں بھی نور علا نور بن جاندیاں نے اوے میرے مصطفیٰ دے غلاموں انہاں ولیاں نال محبت کر دیو خدا دی قسم اے ولی معمولی نہیں انہاں نو اللہ تعالیٰ نے شان ہی بڑا عطا فرمایا جی شان ہی بڑا عطا فرمایا جی میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا دیکھو نا جدا عرص پاک ماشاءاللہ بھائی محمد اسلم صاحب شاہد صاحب تے جناب جڑے میرے دوست جا کے بیٹھے نے لوگ سمجھتے ہیں تانوں ملدا کی جے خدا دی قسم جڑا انہاں ولیاں دا عرس مناندا جے علماء فرماندے نے رب غیب دے خزانیاں دے وچوں رزق عطا فرماندا جے رب کدی کسے میدان کے اندر انہاں دی کانٹ نہیں لگن دیندا اچھا ایمانداری نال دسو کہ تسی کسے بندے نال کرو پیار اللہ دے ولی دے نال انہاں دی خدمت بھی کرو اج دیکھو نا کتنی نیاز کر رہے ہو تسی کتنا انتظام کیتا جے محفل دا ساؤنڈ منگوایا اے منگوائی کھانے دا انتظام کیتا علماء نو کھانا کھلایا اللہ تعالیٰ قبول فرمائے تے جے ایک ولی دا تسی اتنا کچھ او دے واسطے کر سکدے ہو تے کیا اے تیرے واسطے کچھ نہیں کر سکدے خدا دی قسم جیڑا انہاں نال پیار کردا رب نہ دنیا دے اندر اونج مرن دیندا ہے نہ میدان محشر دے اندر انہاں دی کنڈ لگن دیندا اور انہاں دی شان کی انہاں دا مقام کی سن میرے آقا علیہ السلام دی حدیث پاک نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا اے جے رب دی بارگاہ دے اندر فرمایا قسم پا دین نا کسی چیز دی لو اقسم فرمایا کہ رب دی بارگاہ دے اندر قسم پا دین کہ یا اللہ اے چیز عطا فرمایا رب انہاں دی موڑدا ہی نہیں رب انہاں دی موڑدا ہی نہیں رب انہاں نو او چیز لازمی عطا فرماندا جے فرمایا اے جو بھی رب دی بارگاہ چوں منگ لین رب انہاں نو عطا ضرور فرماندا جے رب عطا ضرور فرماندا جی اچھا یہ عطا کی فرماندا جی ایک چھوٹی جی مثال دیندا جاؤں ایک مثال دیتا جاؤں حضرت رابعہ بصری رضی اللہ تعالیٰ عنہ اے میرے آقا علیہ السلام دی ایک غلامہ گزری اللہ دی ولیہ سن توجہ دے نال گل سن بڑا اللہ تعالیٰ نے مقام و مرتبہ عطا فرمایا اے حضرت رابعہ بصری رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا کام پتہ کی سی انہاں دا کام اے سی کہ جناب اللہ تعالیٰ دی کر دیا سن عبادت جدو عبادت کر دیا سن انہاں دا طریقہ اے سی کہ اے اللہ تعالیٰ دے گھر دی زیارت کر دیا سن اللہ دے گھر دا طواف کر دیا سن اچھا ایک دن ایسا ہویا کہ جناب ایک کمزور اتنی ہو گئیاں کہ انہاں کو چلیا نہیں جاندا ایسے حدیث مبارکہ دیتا ہاتھ گل کرن لگا کہ جدو اے رب کو کچھ منگ لین نا اج تسی عرس منا کے بیٹھے ہو خدا دی قسم اے رب دی بارگاہ تیری سفارش ضرور کرن گے تے جدو اے سفارش کر دین رب پھر خالی نہیں موڑدا انہاں دے صدقے تیری دنیا دے بھی کانڈ نہیں لگن دے گا قبر و حشر کے اندر بھی کانڈ قبر و حشر کے اندر بھی کانڈ نہیں لگن دے گا حضرت رابعہ بصری رضی اللہ تعالیٰ انہاں نے اللہ دی بارگاہ چ کیتی دعا منگدی نے رب العالمین سونیا میں تیرے گھر دی زیارت کرن واسطے آندی ساں تے یا اللہ ہن میں آ نہیں سکدی تے سونیا کوئی انتظام ہو جاوے سونیا کوئی انتظام ہو جاوے نبی پاک علیہ السلام دے پیارے غلام ذرا سن انہاں پیاریاں دی شان کیجے ایویں انہاں دیاں محبتاں دا درس نہیں دیندے پھردے لوکاں نوں ایویں انہاں نال پیار نہیں کردے ایویں انہاں دے جناب عرس نہیں مناندے اس وجہ دے نال مناندے سندا جا حضرت رابعہ بصری رضی اللہ تعالی عنہ جدوں اللہ دی بارگاہ دے اندر دعا
گی رب العالمین سونیا میں ساری زندگی اللہ اللہ کیتی تیرا ذکر کیتا تیرے پیارے محبوب دا ذکر کیتا سونیا میں تیرے گھر دی زیارت کر دی سا سونیا ہن میں چل کے آ نہیں سکتی رب العالمین سونیا کوئی ایسا انتظام ہو جاوے تیرے گھر دی زیارت کر لواں سونیا کوئی انتظام ہو جاوے کہ تیرے گھر دی زیارت کر لواں یا اللہ جی تیرے گھر نوں ویکھاں نا تے مینوں سکون نہیں آندا ہن ویکھنا انہاں رب دی بارگاہ وچ کر دتی دعا ہن نبی کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث سندا جا سرکار فرمایا ریاض الصالحین دے اندر بھی موجود اور بھی کتب کثیرہ دے اندر موجود فرمایا جدوں رب دی بارگاہ دے اندر کوئی دعا منگدے رب انہاں نوں خالی نہیں موڑدا ہن حضرت رابعہ بصری رضی اللہ تعالی عنہ اللہ دی بارگاہ دے اندر دعا کی منگدیاں نے رب العالمین سونیا میں تیرے گھر دی زیارت کرنا چاہنا فرمایا پیارے رابعہ سودا جا فرمایا پہلے تے تو چل کے میرے گھر دا طواف کرن واسطے آندی سا فرمایا سن لے ہن میں رب دا گھر خود چل کے رابعہ تیری زیارت کرن واسطے آئے گا فرمایا رابعہ سن فرمایا پہلے تے تو چل کے آندی سا میرے گھر دا طواف کرن واسطے فرمایا رابعہ تیرے کولوں چلیا نہیں جاندا فرمایا رابعہ ہن میرا گھر خود چل کے تیری زیارت کرن واسطے آئے تیری زیارت کرن واسطے آئے گا او میرے دوست میرے عزیز میرے محترم ایمانداری نال سوچ ایتھے اعتراض پیدا ہوے تے او دا جواب بھی دیندا جاواں کئی لوگاں نے نہیں جی ایسے کیسے ہو سکدا خالصہ بھائی تو کتے جا سکدا جی یہ تے نہیں ہو سکدا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے غلام قرآن پڑھیا جی اللہ تعالی نے قرآن پاک دے اندر محبوب دی اور بھی شان بیان فرمایا 15واں سپارہ شروع ہوندا جی اللہ تعالی نے ارشاد فرمایا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اقصى الذي باركنا حوله لنريه من آياتنا اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید میں ارشاد فرمایا پاک و ذات جن نے سیر کروائی اپنے بندہ خاص میں مسجد اقصی تو لے کے مسجد حرام تک ہن جدوں یہ سیر کروائی نا تو پتہ لگ گیا کہ سیر کروائی اچھا جدو سیر کروائی نا میرے آقا علیہ السلام واپس تشریف لے کے آئے جدو میرے آقا واپس تشریف لے کے آئے نا میرے آقا علیہ السلام دے بارگاہ جب منافق کٹھے ہو گئے آگے کہنے لگے لو جی یہ کنج ہو سکتا جی کیونکہ ہن مسجد سبحان اللہ دی اسرا بی عبدی لیلم من المسجد الحرام الى المسجد الاقصی ہن مسجد حرام تو مسجد اقصی دا رستہ علماء فرماندے نے 1 مہینہ جان واسطے لگدا ہے 1 مہینہ آن واسطے لگدا لیکن مزیداری دی گل ہے کہ میرے آقا پہلے گئے بھی کدی نہیں سن میرے آقا گئے بھی کدی نہیں سن ہن منافقاں نے کیتی نا سوال کہ اگر تے تسی سچے نبی ہو نا پھر دسو کہ مسجد اقصی دے پلر کنے نے مسجد اقصی دی کھڑکیاں کنیاں نے دروازے کنے نے جدوں اینی گل پوچھی نا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے غلام سن 5 تفسیراں جنہاں دے وچوں میں وکھا سکدا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ جے سرکار دی بارگاہ دے اندر جدوں منافقاں نے سوال کیتے اللہ تعالی نے مسجد اقصی نو اٹھا کے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے سامنے پیش فرما کے فرمایا پیارے محبوب ویکھی جا تے جواب دئی جا فرما سونیا ویکھی جا تے ویکھ کے جواب دئی جا اس گل نو بیان فرمان تو بعد علامہ غلام رسول سیدی رحمت اللہ تعالی علیہ تے بیان القرآن دے اندر ایسے گل دا جواب دیندے نے فرماندے نے لوگ آندے نے کنج ہو سکدا جے کہ اللہ دا گھر رابعہ بصری دی زیارت کرن واسطے جاوے وہ فرمایا جے مسجد اقصی مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے سامنے پیش کیتی جا سکدی جے فرمایا رب بڑیاں پاوراں والا جے وہ فرمایا رب اپنا گھر بھی رابعہ دے سامنے زیارت واسطے پیش فرما سکدا ہے فرمایا پھر رب بھی مسجد اقصی جے رب اٹھا کے مصطفیٰ دے سامنے پیش کر سکدا جے فرمایا جے اے مصطفیٰ دی شان تے مصطفیٰ دے غلاماں نو بھی اللہ نے بڑا مقام عطا فرمایا پھر رابعہ نو زیارت کروان واسطے اللہ اپنا گھر خانہ کعبہ بھی اٹھا کے انہاں دے سامنے پیش فرما سکدا ہے انہاں دے سامنے پیش فرما سکدا جے تو میرے دوست میرے عزیز میرے محترم او جنہاں دا ایڈا مقام ہوے تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے غلام پھر انہاں نال محبت بھی کریا
انہاں نال محبت بھی کریا کر محبت دے نال بیٹھ میرے پتہ ٹائم بھی زیادہ ہو چکا ہے چلو آؤ تقریر اختتام دی طرف لے چل دے بخاری شریف اے تواڈے سامنے موجود ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی نام ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی کی نام جے سارے بولو مینوں جناب بانیاں نے محفل بھی فرمایا سی کہ صحابہ دی شان بھی لو جو تھوڑی جی صحابہ دی شان بھی سنو تے لیکن شان ایسی ہے جی انشاءاللہ جے سنو گے نا تے دل بھی ٹھنڈا ہو جائے گا اور نور اعلی نور بھی ہو جائے گا ایک کیڑے صحابی نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے میں نہ ایک مرتبہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ ہوئے پیش یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جیڑی گل یاد کردا نا سونیا جیڑی گل سندا یاد نہیں رہندی بھول جاندی سونیا بھول جاندی ایتھے ایک گل ٹھنڈے دماغ نال سوچی صحابی کدے کول گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام کول جے جانا شرک ہوندا تے میرے مصطفیٰ تے صحابہ کدی نہ جاندے پتہ لگیا شرک نہیں مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے کول جانا اور اپنیاں آرزوواں پیش کرنا ہے مصطفیٰ دے صحابہ دی سنت جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی سنت جے تے خدا دی قسم صحابہ دا مقام پتہ کیجئے مشکات شریف دی حدیث سندا جا اللہ تعالیٰ دے لاڈلے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا اصحابی کن نجوم اقتدیتم اہتدیتم فرمایا میرے صحابہ ستاریاں دی طرح نے فرمایا جیڑا انہاں دی اقتدا کرے گا وہ ہدایت پا جائے گا جیڑا انہاں دی پیروی کرے گا وہ ہدایت پا جائے گا مطلب کہ انہوں انج سمجھ لو کہ جی صحابہ کی کیتا نبی پاک علیہ السلام دی بارگاہ جا کے اپنی عرض و معروض کرتے سن اور سرکار پوری بھی فرماندے سن پھر جے صحابہ دے طریقے تے چلنا نا ہدایت پان کے پھر مصطفیٰ دے صحابہ والا کام بھی کریا کرے تے صحابہ وہ صحابہ جن کی ہر صبح عید ہوتی ہے خدا کا قرب حاصل ہے نبی کی دید ہوتی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی نام ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی بارگاہ چاہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جیڑی گل بھی یاد کردا نا سونیا یاد نہیں رہندی بھول جاندی جے آقا یاد نہیں رہندی بھول جاندی ہے ہن میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے یہ نہیں فرمایا صحابہ جاؤ نا رب کولوں جا کے مانگو میں کی کر سکدا میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا پیارے صحابی اپنا کپڑا بچھائے نا صحابی نے اپنا کپڑا بچھایا جدوں کپڑا بچھایا نا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انج کر کے ہاتھ مبارک انج مار کے انج چادر دیتے سرکار نے پھر انج کر کے چادر ہاتھ نو کیتا پھر چادر اوپر پھر سرکار نے تیجی مرتبہ انج کیتا پھر چادر دے اوپر سرکار نے فرمایا انہوں اکٹھیاں کر کے نا سینے نال لالا سینے نال لالا جدو سینے نال لایا نا تے حضرت ابو ہریرہ فرماندے نے قسم ہے اس رب دی جے قبضہ قدرت دے اندر ابو ہریرہ دی جان ہے فرمایا میں سندا تھوڑا سی لیکن یاد مصطفیٰ علیہ السلام دے فیض دی وجہ دے نال رب زیادہ فرما دیندا سی تے مینوں تے جی سمجھ آوندی جے کہ صحابہ کرام جدو محبوب دی بارگاہ دے اندر آئے اے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جدو مصطفیٰ دی بارگاہ دے اندر آئے آکے حبیب دی بارگاہ دے اندر جدو اپنی عرض پیش کی تھی سرکار نے نوازیا تے ابو ہریرہ چادر سینے نال لا کے لوکاں دے وچ ہوئی اعلان کر دے ہون گے میرا تے ایمان آندا ہے کہ انجی کہندے ہون گے کہ جتنا دیا سرکار نے مجھ کو جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں ہے یہ تو کرم ہے ان کا ورنہ یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی بات نہیں ہے خدا دی قسم نبی پاک صلی اللہ علیہ وسلم نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ شان صحابہ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام سے پیارے غلام انہاں نال محبت کریا کر
رب نے بڑا مقام عطا فرمایا نا ولیاں نے. بس اختتام کی طرف تقریر اے ویکھ رہے جے کیجئے سارے آکھو بخاری شریف سارے ویکھ لو میرے سٹیج والے بھائی ریکارڈنگ بھی ہو رہی ہے. اج بڑا رٹ لائی جاندی بخاری میں ہے تو دکھاؤ. تسی ولیاں نو منی جاندے ہو بخاری میں ہے تو دکھاؤ. میں کہا خدا دی قسم ضرور دکھاواں گے. کوئی ویکھن والا بنے تے صحیح ضرور دکھاواں گے. اے سارے اے بھی ویکھ لو اے اردو ترجمہ کوئی نہیں. کوئی اے نہ کہ ترجمے والی گل پڑھ کے چلا گیا مولوی. اے اصل عبارت جے مکتبہ رحمانیہ اب دوسرے دے مکتبے تو چھپی ہے. چھپی بھی مکتبہ رحمانیہ تو دوسرے دے مکتبے تو اے دے اندر گل کیجئے. آ میں اوپر ہیڈ لائن کیتی ہے. اے پیلا پیلا نشان نظر آ رہا ہوئے گا. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے صحابی نام ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ. آپ نے نا مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دا فرمان نقل فرمایا. اور یہ مصطفیٰ دی حدیث نہیں بلکہ حدیث قدسی ڈائریکٹ رب دا فرمان. رب دا فرمان ہے بخاری شریف دے اندر. اللہ تعالیٰ دے لاڈلے محبوب علیہ الصلوۃ والسلام دے پیارے غلام سندا جا بخاری شریف دے اندر موجود. او بخاری جی لوگ رٹ لاندے نے اوپر گل بھی موجود ہے صح الکتب بعد کتاب اللہ کہ قرآن تو بعد سب نالوں زیادہ درجہ ہے تے بخاری شریف دا. قرآن تو بعد سب نالوں زیادہ درجہ ہے تے بخاری شریف دا. تو الحمدللہ میری ویسے بھی عادت ہے تقریر میں حوالہ ہی کرتا ہوں لیکن میں اگر کسی گل دا حوالہ نہ بھی دیتا ہوئے میں اس گل دا ذمہ دار اس گل دا ذمہ دار. میزبان جی نے مینوں بلایا الحمدللہ کوئی میرا نمبر موجود ہے 0304 46 411. انشاءاللہ فون کرنا تیرا کام جے تے دیکھ انشاءاللہ آنا مصطفیٰ دے غلام دا کام جے. میں گل خدا دی قسم اوہی کراں گا جڑی قرآن دے بھی مطابق ہوئے گی مدینے والے مصطفیٰ دے فرمان دے بھی مطابق. میری گل نو کو بندہ جھوٹیاں کر دے میں زبان کٹوان واسطے خدا دی ممبر رسول تے بیٹھ کے اور بخاری شریف دے ہاتھ دے اندر میں کٹوان واسطے تیار ہوں. مینوں ٹول لان دی ویسے ہی عادت کوئی نہیں. الحمدللہ تکڑے استاداں دا شاگرد تکڑے استاداں تسی استاداں تو سارے جان دے مینوں بھویں نہ جان دے ہوو. تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت ابو ہریرہ بھی او جنہاں نوں نوازیا بھی مصطفیٰ نے. ہن حضرت ابو ہریرہ راوی نے اور مصطفیٰ کریم علیہ السلام دی حدیث بیان کردے نے اور ڈائریکٹ رب دا فرمان جنوں حدیث قدسی کیا جاتا ہے. دیکھ سن اج لوگ آندے نے نا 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 انہاں نوں نہ منیا لوکی انہاں دے بارے بڑیاں بڑیاں مندیاں گلاں کردے نے. نمازاں بھی پڑھی جاندے نے روزے بھی رکھی جاندے نے حج زکاتاں بھی کری جاندے نے سارا کچھ کری جاندے نے لیکن انہاں ولیاں دے نال پیار نہیں. میں کہ جے دا اس ولی نال پیار نہیں بابے 11ویں والے نال پیار نہیں اودیاں نمازاں دا وی اعتبار. جے دا علی اجویری نال پیار نہیں اودیاں نمازاں دا وی اعتبار. جے دا بابا جی صوفی برکت علی لدھانوی نال پیار نہیں اودیاں نمازاں دا بھی اعتبار نہیں. جیڑا اولیاء اللہ دے نال پیار نہیں اودیاں نمازاں دا بھی اعتبار. جے دا بابا فرید گنج شکر نال پیار نہیں اودیاں نمازاں دا بھی اعتبار. او سارے بولو تے صحیح گھگو بن کے بیٹھے ہو. جے دا سلطان باہو نال پیار نہیں اودیاں نمازاں دا بھی اعتبار اودے نال پیار نہیں. تے سن ہن میرے مصطفیٰ کریم علیہ السلام دی حدیث اللہ تعالیٰ دے لاڈلے محبوب علیہ الصلوۃ والسلام دی بارگاہ جے حضرت ابو ہریرہ روایت بیان فرماندے نے بخاری شریف جلد 2 6502 نمبر حدیث. نبی کریم علیہ الصلوۃ والسلام دے پیارے غلام سندا جا فرمایا من علی ولی فقد عزته بالحرب. فرمایا جن نے کسے ولی دے نال دشمنی پائی نا او دے نال رب دا اعلان جنگ جے. او دے نال رب دا کی جے اعلان جنگ جے. انج کہہ لو جن نے بابے 11ویں والے نال دشمنی پائی او دے بارے بندہ بولیا او دے نال رب دا اعلان جنگ جے. جن نے علی اجویری نال ویر پایا او دے نال رب دا اعلان جنگ جے. او سنیا جے نال رب اعلان جنگ فرما دے وے پھر او دی نمازاں نہ ویکھی کہ ویکھنا ہوے تے علی اجویری دا پیار تے خدا دی قسم علم بھی اوہی چاہیدا جی. علم بھی اوہی چاہیدا جڑا انہاں پیاریاں دا ادب سکھاوے. انہاں پیاریاں دا ادب سکھاوے جڑا انہاں دا ادب سکھاوے یہ جا علم نہیں چاہیدا. علم اوہی ہونا چاہیدا جڑا انہاں دا ادب بھی سکھاوے انہاں دا پیار بھی سکھاوے. تاں ہی پھر میرے حضرت سلطان باہو رحمۃ اللہ تعالی علیہ آپ بولے تھے کیا خوبصورت ترجمانی فرمائی. فرمایا اوے تسبیحاں نہ ویکھ لیا جے وڈیاں وڈیاں داڑیاں نہ ویکھ لیا جے جبے کبے نہ ویکھ لیا جے بلکہ سلطان باہو بولے تھے کیا کمال کر دیتی. فرمایا تسبیح پھری اوے تیرا دل نہ پھرے تے کی لینا تسبیح پڑھ کے
پڑھ کے تے خدا دی قسم جے انہاں دا ادب نہیں پھر تیری نمازاں دا بھی اعتبار نہیں، پھر تیرے روزیاں دا بھی اعتبار نہیں، پھر تیریاں حج زکاتاں انہاں کسے چیزاں دا اعتبار نہیں۔ اچھا یہ تے ہو گیا فرمایا جی نے انہاں دے نال دشمنی پائی اودے نال رب دا اعلان جنگ دے اگلی عبارت سن۔ ہن سرکار نے اگلی گل جڑی بیان فرمائی اللہ دا فرمان نقل فرما رہے نے کہ حدیث قدسی میرا کہنا فرمایا جدوں بندہ کردا ہے چنگے عمل جدوں کردا ہے نا فرمایا پھر وہ رب دے ہو جاندا جے قریب۔ فرض پڑھ کے نوافل پڑھ کے روزے رکھ کے فرمایا اللہ دا جدوں بندہ پیارا ہو جاندا ہے۔ کئی لوگ اس حدیث سے ایک اعتراض کرتے ہیں، میں اعتراض دا جواب کرتے ہیں کہ جی مولوی صاحب اس حدیث دا یہ تے مطلب نہیں جڑا تسی بیان کر دیو، حدیث تسی بعد چ سنو گے لیکن اعتراض پہلے جواب دے دیں۔ لوگ اندے مولوی صاحب اس حدیث کے اندر بیان تو ہویا جے کہ جدوں بندہ اللہ دا بن جاندا جے نا پیارا، اللہ او دے کی بن جاندا جے ہاتھ، اللہ او دے ہاتھ بن جاندا ہے جے نال او پکڑدا جے، اللہ او دی زبان بن جاندا ہے جے نال او بولدا جے، اللہ او دے کان بن جاندا ہے جے نال او سندا جے، اللہ او دے پیر بن جاندا ہے جے نال او چلدا جے۔ میں کولوں نہیں کہندا، میرے مصطفیٰ دی حدیث اور بخاری دے اندر موجود ہے، بخاری دے اندر موجود ہے۔ یہ فتوی لاونا تے میرے بھائی مکتبہ رحمانیہ والیاں تے فتوی لا ساڈے تے نہ لا جنہاں چھاپی جناب دوجیاں دی جے انہاں تے فتوی لا، اور میرے نبی دی حدیث صحیح بالکل کیونکہ اے دے وچ ضعیف حدیث ہے کوئی بخاری شریف دے اندر۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے غلام سن ہن مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے جڑے اگلے جملے ارشاد فرمایا جدوں رب دا بندہ بن جاندا ہے نا پیارا، رب دا قرب حاصل کر لیندا جے، فرمایا پھر رب بھی اس بندے دے نال پیار کردا ہے، رب اس بندے دے نال پیار کردا ہے۔ ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جدوں بندہ اللہ دے نال محبت کردا جے فائزا احببتہ، فرمایا پھر رب اس بندے دے نال پیار کردا جے، جدوں رب اس بندے دے نال پیار کردا ہے فرمایا فکنت سمعہ الذی یسمع بہ، فرمایا پھر رب اس بندے دے کان بن جاندا ہے جے دے نال او سندا جے، رب اس بندے دے کان بن جاندا ہے جے دے نال او سندا جے۔ اوے خدا دی قسم جے تے رب کان بن جاوے او بابا 11ویں والا پیر بیٹھا بغداد دے اندر بھی ہوے، چھوٹی چھپی والے ہو تسی جدوں بھی اس بابے 11ویں والے دا ذکر اس چھپی دے اندر بیٹھ کے کرو گے او 11ویں والا پیر تیرے اس ذکر نو سندا بھی اے دا جواب بھی عطا اس ذکر نو سندا بھی ہے اور اے دا جواب بھی عطا فرمائی جاندا جے۔ اور خدا دی قسم جدوں تو ذکر کرے گا انہاں ولیاں دا بیٹھ کے اے ولی تیرے ذکر نو سندے بھی نہیں اینو ویندے بھی نہیں، میں نہیں اللہ مصطفیٰ دا فرمان آندا جے، مصطفیٰ دا فرمان آندا جے۔ ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اگلی چیز بیان فرمایا جدوں بندہ نمازاں پڑھ کے رب دے قریب ہو جاندا ہے پہلی چیز جڑی اللہ انعام عطا فرماندا ہے فرمایا فکنت سمعہ الذی یسمع بہ، فرمایا رب اس بندے دے کان بن جاندا ہے جے دے نال سندا ہے۔ ہن میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے دوجی چیز بیان فرمایا وبصرہ الذی یبصر بہ، فرمایا رب پھر اس بندے دی زبان بن جاندا ہے جے نال او بولدا جے، فرمایا وبصرہ الذی، فرمایا رب پھر اس بندے دیاں اکھاں بن جاندا ہے جے دے نال او ویکھدا جے۔ تے پتہ لگیا جے دیاں رب اکھاں بن جاوے، ایتھے ایک مسئلہ بھی سمجھا دیاں، رب ہتھاں تو پاک جے، رب اکھاں تو پاک جے، رب ہتھاں تو رب پیراں تو پاک جے، اور جیڑا رب دے ہاتھ اور پیر اور اکھاں مننے پکا کافر جے۔ اوے اسی اے نہیں کہندے کہ جے تیرے تے میرے ہاتھ نے انج بن جاندا ہے، میں کہ اے کردے نے اللہ دی عبادتاں کر کے رب دے ہو جاندے نے قریب، رب انہاں نوں پاوراں اتنیاں عطا فرماندا جے کہ جے پیارے قبراں دے اندر بھی ہون اپنے نال محبت کرن والیاں نوں قبراں دے اندروں باہر بھی ویکھی جاندے نے اور انہاں دا سلام بھی سنی اندر ویکھی بھی جاندے نے اور انہاں دا سلام بھی سنی جاندے نے۔ ایدی ایک سادہ جی مثال دے اشرف علی تھانوی صاحب حکیم الامت
دوسرے مسلک سے بڑے مولوی گزرے اسی نبی پاک علیہ السلام نو حکیم کہہ دی ساڈے تے فتوا کہ اللہ تو علاوہ حکیم کوئی نہیں ایتھے حکیم الامت اشرف علی تھانوی صاحب حکیم کہتے ہیں جڑا نبضاں چیک کرن والا ہوے نبض چیک کر کے دس دے اینو فلاں بیماری جے تے ویکھو نا اصل حکیم تے رب جے جڑا ویکھ کے دس دے اینو اے بیماری جے اے بیماری جے اے بیماری جے تے رب والی صفت جدوں پائی جاوے تو بن جاندا شرک تے میں کہ مولوی جی اے حکیم الامت کیوں لکھیا پھر اشرف علی تھانوی نال حکیم الامت کیوں لکھیا جے خیر مختصر عرض کردا جاواں اے اشرف علی تھانوی صاحب لکھدے نے اشرف السوانے دے اندر کہندے نے ایک مرتبہ نہ حضرت ابو بکر بن مجاہد حضرت ابو بکر الحکمی رضی اللہ تعالی عنہ اللہ کے بہت بڑے ولی گزرے نے بہت بڑے ولی گزرے نے اچھا جدوں ولی گزرے نے تے ایک بندے نے